السلام علیکم جی، میں ہاں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے او میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ تے سناؤ ویرو، کی حال چال ہے میرے ویراں دے، ساریاں دے، ویکھن والے دوست نوں۔ تے اج دی ویڈیو تے اج دا ولاگ جیہڑا ہے نا، او اج کل دے لوکاں تے ہے، کیونکہ جیہڑے رب تے یقین نہیں رکھدے، رب تے بھروسہ نہیں رکھدے۔ اللہ تعالیٰ تے تہاڈا یقین ہے نا، تے یقین دے بیڑے پار ہن۔ او مالک دو جہان ہے، او کل کائنات دا مالک، جیہڑے کائنات نوں چلا رہیا ہے، اوہدے تے یقین ہونا ضروری ہے۔ تے ہک قصہ ہے جی بادشاہ دا۔ او قرآن پڑھ رہیا ہے، صبح the time ہے تے قرآن پڑھدا پیا۔ اس جناب عالی قرآن دی آیات پڑھی، "وتعز من تشاء وتذل من تشاء۔" تو اوہنے دل وچ گمان کیتا کہ اللہ تعالیٰ نے، معاذ اللہ، اللہ تعالیٰ نے غلط لکھیا ہے۔ تے ایہہ کس طرح ہو سکدا ہے؟ میں بادشاہ، کل کائنات، کل اینی سلطنت دا مالک، تے "وتعز من تشاء وتذل من تشاء۔" او کیویں آپ کسے نوں ذلت دیندا تے کیویں کسے نوں عزت دیندا؟ تھوڑی دیر ہوئی، اس قرآن پاک بند کیتا، آیات پڑھی، مکمل کیتی تے ٹر گیا۔ او جناب عالی کپڑے اتارے تے غسل خانے وچ نہان چلا گیا۔ جدوں نہاون گیا نا، اس کپڑے باہر ٹنگے واش روم دے بوہے تے، تے اندر وڑن لگا نا، تے ویکھیا اس تے ہک ہنس، ہنس ہوندا پرندہ ہوندا ہے، بہت وڈا پرندہ، او باہر آ کے بہہ گیا پکھو۔ جدوں بیٹھا نا، اس سوچیا بھئی اس پکھو نوں میں پھد داں، پکھو بڑا سوہنا، رکھن دے قابل، میں گھر رکھساں آپدے محل وچ۔ تے اس پکھو نوں پھدن دی کوشش کیتی، پکھو ہور نیڑے ہویا نا۔ اللہ تعالیٰ نوں قلم وجی کھلوتی آہی۔ تے جدوں اس پکھو دے نیڑے ہویا، پکھو دی دوویں لتاں پھدیاں، اس قابو کیتا تے پکھو پر ماریا تے پکھو لے کے اوہنوں اتاں اڈ گیا۔ تے جدوں پکھو اڈ گیا، اوہنوں لے کے اڈدا ہویا کافی سفر کر کے، کنے کو سفر کیتا تے او کسے جنگل وچ اوہنوں جا کے سٹیا۔ جدوں جنگل وچ ادھر 10 کوہ جنگل، ادھر 10 کوہ، چواں سائیڈاں توں 10 10 کوہ جنگل آہی، اس دور جنگل ہے تے جنگل وچ سٹیا تے بادشاہ پریشان، بھئی اتھے نہ کوئی میرا سائیں، نہ ولی وارث، نہ کوئی بندہ وکھیندا پیا، ہن کی کراں؟ بادشاہ نے جناب عالی ٹرن لگ پیا، ٹردا ٹردا آ گیا تے بھوک لگی آہی اوہنوں۔ او گیا تے اس ویکھیا تے ہک تربوز، ہندوانہ پیا ہویا۔ جدوں ہندوانہ پیا ہویا، اس چایا ہندوانہ تے پاڑ کے ادھا کھا لیا، اس آپدی بھوک مٹا لئی، ادھا اس جیہڑا کپڑا آہی اوہدے کول، اس کپڑے چ ولیٹ کے رکھ دتا۔ بھئی صبح خبرے کجھ لبھسی کہ نہ لبھسی، صبح کھا لیساں۔ تے سیں گیا۔ صبح ہوئی تے اوہناں بندیاں دی آواز سنیجی تے اٹھیجا۔ تے ادھروں کسے ہور سلطنت دے بندے، فوج سپاہی آ کے پچھدے دسدے آئے تے ویکھے اوہناں دے بندہ بیٹھا، ہو سکیا بھئی بادشاہ دا پتر مریا ہویا، اس سلطنت دے بادشاہ دا پتر۔ تے اس آکھیا بھئی ساڈے بادشاہ دے پتر دا سر وڈھ کے توں اتھے ستا پیا۔ نہ پچھیا نہ دسیا، اوہنے پھد رکھیا اوہنے۔ اس آکھیا جی میں تاں راہ گیراں تے ٹپدا ہویا تے ساہ کڈھن لگا تے بھوک لگی ہوئی تے ہندوانہ کھاون لگ پیا۔ تے ایہہ ہندوانہ ہے تے ادھا ہندوانہ رکھیا جے تے ادھا کھا لیا۔ اوہناں کپڑا پھرولیا، کپڑے چ ویکھیا اوہناں تے اس بادشاہ دے پتر دا سر۔ اتھوں اوہناں نوں گل کلیئر ہو گئی۔ اوہناں جناب اس بندے نوں چایا تے بادشاہ دی دربار لے گئے۔ جدوں لے گئے، بادشاہ دی کچہری لگی ہوئی ہے، بادشاہ نوں کہندا بھئی تیرے پتر دا قاتل لبھ گیا۔ اس آکھیا جی ایہو قاتل؟ اس آکھیا ہاں جی ایہو قاتل۔ او بادشاہ جیہڑا پہلی سلطنت دا بادشاہ جنوں ہنس چا لے گیا۔ اس آکھیا جی میں تاں راہ گیر ہاں، رب دی تقدیر ولوں میں اتھے آیا، ڈگا آیا تے مینوں بھکھ لگی، میں تے ہندوانہ چا کے کھادا، اتھے مینوں پتہ کوئی نہیں، سر میں نے کپڑے چ کیویں ولیٹ کے رکھ دتا۔ بادشاہ حکم دتا جی سر تیرے ولوں برآمد ہویا، ایندے ہتھ، اتھوں ہتھ تے پیر دوویں کٹ دیو، یعنی کہ ہتھ پیر دوویں کٹ دیو۔ اوہناں اوویں کیتا، ہتھ پیر کٹ دتے اوہنے تے اوہنوں چا کے آپدے دربار دے باہرلی سائیڈ تے بہا دتے اوہنے۔ خیر، کجھ دن گزرے تے کولو والا اک ہوندا سی اوتھے، کولو جتھے تیل کڈھدے۔ کولو والا ٹپیا تے اس ویکھیا بھئی بندہ بیٹھا تے معذور ہے۔ اس جناب اوہنوں چایا تے گھر لے کے آ گیا، نوا دھوا کے اوہنوں تے روٹی کھوائی۔ روٹی کھوا کے اوہنے کہیا، میرے پر کم کر سکے؟ معذور بندہ، میں کی کر سکدا؟ کولو والے آکھیا، جناب، تیرے ہتھ، تیرے اتھوں بانہہ جیہڑی وڈھی ہوئی، ایندے نال سوٹی بنھساں، تینوں کولو دے جیہڑے گدھ ہے، اوندے تے بہوا دیساں تے توں سوٹی نال داند چکی رکھیں تے میں آپدا کم کم کر لیساں تے تیل کڈھدا رہساں۔ اس آکھیا، جی ٹھیک ہے۔ اس آکھیا، تینوں تنخواہ کنی چاہیدی ہے؟ اس بندے آکھیا، جی مینوں تنخواہ کوئی نہیں چاہیدی، روٹی دتی رکھیں تے کپڑے دتی رکھیں بس۔ تے دوآ کی ناں ہے، جدوں ایویں ہویا، اوہنوں ہتھ، یعنی کہ رسی سوٹی بنھ دتی ہتھ نال، اوہنوں گدھی تے بہا دتا۔ تے او داند نوں چکی رکھے سارے دے تے جناب تیل داند کڈھی رکھے گدھی تے، کولو تے، جدوں تیل نکلدا رہوے۔ کجھ دیر توں پچھے نا بادشاہ دی دھی جیہڑی بادشاہزادی، او آئی اتھوں ٹپدی لنگھدی، گزر ہویا تے اس ویکھیا تے بندہ بڑا سوہنا ہے، بھاویں ہتھ پیر کوئی نہیں لیکن سوہنا ہے۔ اوہنوں او پسند آ گیا۔ قصہ مختصر، اس بادشاہ نے آپدے پیو نوں آکھیا کہ مینوں فلانا بندہ پسند ہے تے میں اوہدے نال شادی کرنا چاہنی ہاں۔ بادشاہ سدیا اس بندے نوں، اس کہیا، دسو جی۔ اس کہیا، بادشاہزادی نوں پیو آکھیا بھئی ایہہ معذور ہے، ایندے نال تیرا نکاح کیویں کر سکدا؟ اس کہیا، مینوں جو مرضی ہو، میں ایندے نال نکاح کرنا ہی کرنا ہے۔ خیر، بادشاہزادی ضد کر لئی۔ بادشاہ آکھیا بھئی میری جیہڑی سلطنت توں توں فارغ ہے، توں اس بندے نوں جدھر مرضی لے جا، مینوں کوئی نہیں، میرا تیرے نال کوئی رشتہ نہیں ہے۔ اوہنے جی اس لنگڑے نوں پایا ٹوکری وچ، سر تے رکھیا، ٹر پئی۔ ٹردی ٹردی اسے جنگل پہنچی جتھے او بادشاہ نوں اگے ہنس سٹیا سی۔ اوتھے وگ گئے، رات ہو گئی، اوتھے آرام کرن لگ پئے جاڑی دیر۔ رات گزرن، رات ہن ہوئی تے ہنساں دی جوڑی آ کے بہہ گئی۔ ہک ہنس دوئے ہنس کول پچھیا، بھئی ہنس، کوئی گل سنا نر بولی۔ تے بولیا کہ کی گل سناواں، سارے دے تے دانا لبھا کوئی نہیں، تھکے ہوئے آں تے سمیے، گل کی سنانی ہے؟ اس آکھیا، نہیں سنا۔ اس آکھیا، گل سن، پلے تے کسے کوئی نہیں بنھنی، پر دو بندے اتھے بیٹھے ہن۔ اتھے اک بوٹی ہے، اوندے پتے، جیہڑا پتے مل کے آپدے زخم تے یا ہتھاں پیراں تے لاوے، جیندے ہتھ پیر معذور ہون یا تھوڑے ہون، او صحیح ہو جاندے ہن۔ انہاں کہیا، ٹھیک ہے۔ بادشاہزادی سندی پئی آہی، انہاں گل پلے بنھ لئی۔ کجھ دیر توں بعد ہنس فیر بولی کہ ہنس، کوئی سنا، گل سنا، کی پتہ کسے دے کم آ جاوے۔ ہنس فیر بولیا، اس کہیا، پلے تے کسے کوئی نہیں بنھنی، پر سنا دینا کہ ایتھے جتھے دو بندے بیٹھے ہن، انسان بیٹھے ہن، تے اوندے درخت دے تھلے اینی اک دولت ہے کہ او دولت اگر پٹن چا تے انہاں نوں بادشاہ بن سکدے ہن۔ شہزادی او وی سن لئی گل۔ خیر، رات گزر گئی، صبح the time ہویا، بادشاہزادی ٹر پئی۔ ٹردی ٹردی اس بوٹی دی تے پہچان سن لیا، او ٹری، ٹردی ٹردی اس بوٹی کول اپڑ گئی، اس پتے تروڑے، آ گئی، اسے پتے اوویں ملے، مل کے بادشاہ دے ہتھاں پیراں تے لیس تے او جیہڑے نا پیر رب دی قدرت نال دوبارہ مڑ صحیح ہون لگ پئے۔ تے دوسری گل اس سنی آہی، او جیسے بادشاہ دے ہتھ پیر صحیح ہوئے، اس بادشاہ نوں آکھیا بھئی آپاں خزانہ پٹیے۔ انہاں اوزار بنائے لکڑی دے، کہ ایہدے بنائے اللہ نوں پتہ۔ انہاں اوزار بنائے تے انہاں دولت پٹی۔ او انہاں پھر اٹ کے دولت پٹ کے اتھے آپدی سلطنت بنانی شروع کر دتی۔ کجھ سال گزرے، انہاں دی سلطنت بن گئی تے او بادشاہ جئیں اوندے پیر وڈھے ہن، اوندا گزر ہویا تے اس دوروں ویکھیا محل۔ اس کہیا، ایہہ تاں بہوں وڈے کسے بادشاہ دا محل محسوس ہوندا ہے۔ چلو اتھے آرام کردے ہاں، قیام کردے ہاں، صبح اگاں شکار تے وگ جاں۔ جدوں او بادشاہ آیا، اس ویکھیا، اس وزیر نوں آکھیا کہ بادشاہ نوں آکھ، فلانا فلانا بادشاہ آیا تے مینوں رات قیام کرنا۔ بادشاہ قیام دی اجازت دے دتی۔ اوندی دعوت ہو گئی جناب عالی۔ تے جدوں دعوت ہوئی نا تے اس ویکھیا چھوہر بھئی ایہہ تاں میرا پیو آیا بیٹھا۔ اس کم دو کہ نا آپدی کم کرن والے نوں آکھیا کہ روٹی میں لے کے جانی آں ابو پر، بادشاہ پر۔ جدوں کھانا لے کے گئے، اس نقاب اتاریا، بادشاہ کہ ہیں توں تاں، بادشاہ نوں پتہ لگ گیا ایہہ تاں میری دھی ہے۔ تے اس اگے پچھیا بھئی توں کیویں، تینوں تاں میں لنگڑے نوں دتا ہے، توں اتھے کدے آ گئی؟ اس مڑ سارا قصہ سنایا پیو نوں تے دسیا اس۔ اس بادشاہ فیر آن کے اس چھوہر دے گھر آلیاں نوں سدیا بھئی تیرے نال ایہہ جیہڑا واقعہ سارا ہویا، توں کیویں کیتا تے کیویں ہویا؟ اس بادشاہ بالکل چھوٹے الفاظ گل کیتی کہ اس کہیا میرے نال اس طرح واقعہ ہویا کہ میں صبح the time ہے، قرآن پاک پڑھدا بیٹھا ساں، میں اک آیات پڑھی ہے تے اس آیات توں میرا ایمان جیہڑا نا ڈگمگا گیا ہے۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ عزت دیون والا رب ہے تے ذلت دیون والا رب ہے۔ اوتھوں مینوں اللہ تعالیٰ سزا دتی ہے تے ایہہ کم ہویا تے سزا توں بعد فیر اڑ کے اللہ تعالیٰ فیر اسے منصب تے مینوں قائم کر دتا ہے کہ میں فیر اک واری بادشاہ بن گیا تے اک واری فیر توں میرے آ کے محل چ آ گیا۔ تے بادشاہ اسے سجدہ ریز ہویا، توبہ تائب ہویا، توبہ پکی کر لئی تے مسلمان ہو گیا۔ میری گل کرن دا مقصد ایہہ ہے کہ کوئی وی مسئلہ نا، کوئی جڈا مرضی کم ہے نا، آپاں اللہ تے یقین رکھیے نا، انشاءاللہ یقین دے بیڑے پار ہوندے۔ اللہ تعالیٰ اپنے بندے نوں کدی کلا کدی نہیں چھڈدا۔